313 بچے بوڑے جوان نے او دے ہزاراں نوجوان نے 313 نے بدر دے وڈے وڈے بدر دے میدان اندر چودھری وڈے وڈے مکے دے جناب سیٹ دیتے نے کوئیں اندر دیبا کر کے اللہ اکبر وہی میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313 میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313 کفر دے سب امام نٹایا رب دے شیر دلیرا میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313 بدر دے اندر اصحاب پیغمبر جس دمیان کھلوئے سر سجدے وچ رکھ کے آقا رب دے اگے روئے تیری عبادت کوئی نہ کرسی جی اج کٹ کے 313 میدان سجایا دین دی خاطر رب دے شیر دلیرا بدر دی گل میں تاں کیتی ہے رمضان دا مہینہ ہے 17 رمضان نو بدر دا مارکا ہویا ہے اللہ اکبر ذات محترم اللہ تعالیٰ کو دعا کیتی تے کی رزلٹ نکلیا آکھے یا رب فرشتیاں تائیں بچ بدر دے جاؤ میرے نبی دے یاراں دے نال جا کے موڈا لاؤ 1000 فرشتہ فوراً آیا لگیاں نہ کوئی دیراں میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313 بدر دے اندر اصحاب پیغمبر سینہ تان کھلوتے 70 مارے 70 پھڑ لے باقی جتیاں چھڑ کے دوڑے جتیاں چھڑ کے دوڑے ابو جال دی گردن لاکے ابو جال دی گردن لاکے وچ رکھ دیتی نبی دے پیراں میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313 اللہ کو مدد منگی اللہ فرماندے سونیا غم نہیں کرنا فرشتیاں دیاں ڈاراں قطاراں جان گیاں آقا فرماندے نے پیارے علی اے میرے کل جبرائیل بھی ہے میرے کل میکائیل بھی ہے تے اللہ کہندا ہے جبرائیل تے میکائیل وچوں ایک جانا ایک فرشتہ ابو بکر نال رل کے کافراں لڑے گا ایک علی پیاریا تیرے نال رل کے لڑے گا اللہ اکبر کافراں دیاں گردناں اتارن گے رب کولوں منگیا جائے پھر اللہ تعالی انج پلٹے پاوندا ہے